جج صاحب، ایہناں ساریاں نے تہانوں میرے جرم تے دس دتے نیں، پر کسے نے ایہہ نہیں دسیا کہ میں کون ہاں۔ السلام علیکم، میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ سلطان راہی دی فلم جنگ باز لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ 3 نومبر 1990 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم جنگ باز۔ اس دا پہلے وی تعارف میں پیش کر چکیا ہاں، لیکن اوہ مکمل تعارف لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں۔ اس فلم دا جیہڑا ٹائٹل رول ہے، اداکار سلطان راہی نے ادا کیتا ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ کہ ملک دے دشمن بارڈروں پار گھٹ۔ سلطان راہی نے اس فلم دے اندر جنگ باز دا کردار ادا کیتا ہے۔ اور سلطان راہی نے اس فلم دے اندر ینگ ٹو اولڈ، یعنی کہ پہلے جوان ہوندا ہے، اس توں بعد اوہ بڈھا ہوندا ہے۔ تسی ویکھیا ہووے کہ آخری جنگ اگر تسی فلم ویکھی ہے تے اس دے اندر سلطان راہی نوں مجبوراً کاسٹ کیتا گیا سی اور انہاں دا کچھ تھوڑا جیہا کم سٹارٹ وچ ہوندا ہے اور تھوڑا جیہا آخر تے کم ہوندا ہے تاکہ فلم نوں ویچیا جا سکے۔ ایسے طرح دا کردار سلطان راہی نے اس فلم نے ادا کیتا ہے۔ پہلے سٹارٹنگ وچ سلطان راہی آندا ہے، اس توں بعد غائب ہو جاندا ہے اور فلم دے آخر وچ سلطان راہی دی انٹری ہوندی ہے۔ نادرہ۔ اک دن ایہو ہی لڈو تیری ماں میرے گھر لے کے آ۔ نادرہ نے اس فلم دے اندر شیلا دا کردار ادا کیتا ہے اور جیہڑا شیلا ہوندی ہے، اوہ اس فلم دی مین ہیروئن ہوندی ہے اور اوہ بہار تے افضال احمد دی وچھڑی ہوئی دھی ہوندی ہے۔ چور تے چوراں دا رسہ گیر، دوواں نوں لے کے میں تہاڈے سامنے کھلوتا ہاں۔ ہن حکم کرو کہ جنگ باز نے کیہڑی سولی چڑھنا ہے؟ غلام محی الدین۔ میں چانڈیہ نوں لے کے واپس آواں گا، سیٹھ صاحب۔ غلام محی الدین نے اس فلم دے اندر سلطان راہی دے پتر دا کردار ادا کیتا ہے۔ اوہدا نام جاوید ہوندا ہے اور جاوید جیہڑا ہوندا ہے، اک پولیس آفیسر ہوندا ہے۔ دیبا۔ اوہ آرڈر بارڈر تے آن والے دشمناں لئی دتا سی، اپنیاں نوں مارن۔ دیبا نے اس فلم دے اندر سلطان راہی دی بیوی دا کردار ادا کیتا ہے۔ دیبا دا کم جیہڑا نا بہت کم ہے، اک ادھ انٹری ہے، اس توں بعد اوہدی جیہڑی نا موت واقع ہو جاندی ہے۔ البیلا۔ کتے بھونکن لگ پئے نیں۔ اوئے کتے دے بچے۔ البیلا نے اس فلم دے اندر کامیڈی کیتی ہے۔ البیلا دا بہت گھٹ کم ہے، اک دو سین ہن اور کوئی خاص کم وی نہیں انہاں دا۔ نغمہ۔ جے تیری دھی نا تے زندہ ہے۔ نغمہ نے اس فلم دے اندر عابد علی دی بیوی دا کردار ادا کیتا ہے، جیہڑی کہ نادرہ شیلا نوں پال پوس کے وڈا کردی ہے۔ افضال احمد۔ دساں گا کہ پھانسی گھر۔ افضال احمد نے اس فلم دے اندر سیٹھ واجد دا کردار ادا کیتا ہے، جیہڑا لوگاں واسطے سیٹھ واجد ہوندا ہے اور جرم دی دنیا دا اوہ بے تاج بادشاہ ہوندا ہے اور اس دا نام چانڈیا ہوندا ہے۔ بہار۔ ہن تے خوش ہے نا چانڈیا، جو کہیا سی۔ بہار نے اس فلم دے اندر افضال احمد دی بیوی دا کردار ادا کیتا ہے اور افضال احمد جیہڑا ہوندا ہے، اوہنوں قتل کرنا چاہندا ہے، اوہ فرار ہو جاندی ہے۔ طارق شاہ۔ ہتھ اچ ملکو سپ جیہا باز ہووے۔ طارق شاہ نے اس فلم دے اندر ملکو سپ دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ چانڈیا the right hand ہوندا ہے۔ عابد بٹ۔ ایہنوں عدالت وچ لے چلو۔ عابد بٹ نے اس فلم دے اندر ٹپی دا کردار ادا کیتا ہے اور اوہدے چند اک سین ہن۔ عابد علی۔ تیری خالی گود ہے۔ ہو سکدا ہے اس عورت دی مجبوری۔ عابد علی نے اس فلم دے اندر نغمہ دے خاوند دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ اک پولیس آفیسر ہوندا ہے۔ افضل خان۔ مینوں لگدا ہے ساڈا بیڑا ہی غرق ہون والا ہے، سیٹھ صاحب۔ افضل خان نے اس فلم دے اندر چانڈیے دے نوکر دا کردار ادا کیتا ہے اور اک دو انٹریاں نیں اس فلم دے اندر افضل خان دیاں۔ نصراللہ بٹ۔ کنے یاد رکھیں برخوردار، میں تیرے تے کوئی احسان نہیں۔ نصراللہ بٹ نے حاجی دا کردار ادا کیتا ہے۔ نصراللہ بٹ جیہے ٹیلنٹڈ اداکار نوں فلم وچ ضائع کیتا گیا ہے۔ شفقت چیمہ۔ ہتھاں دے پکے ہوئے پرانٹھے نہیں۔ شفقت چیمہ نے اس فلم دے اندر ڈپٹی جیلر دا کردار ادا کیتا ہے اور اس دیاں دو چار انٹریاں نیں۔ بہرحال، اوہدے کولوں کوئی خاص کم نہیں لتا گیا۔ خاور بٹ۔ اس نیک کم دی بسم اللہ۔ خاور بٹ نے اک پولیس آفیسر دا کردار ادا کیتا ہے۔ سیما۔ اس بچے نوں چک کے گڈی چ پا۔ سیما نے اس فلم دے اندر نائکہ دا کردار ادا کیتا ہے، جیہڑی بچپن وچ منیزہ جیہڑی شیخ ہوندی ہے، سلطان راہی دی دھی ہوندی ہے، اوہنوں ملدی ہے، اوہنوں طوائف بناندی ہے۔ منصور بلوچ۔ میرا خیال ہے ایہہ شخص جیلوں نکلدے ہی منصور بلوچ نے جیلر دا کردار ادا کیتا اے۔ منیزہ شیخ۔ لایا تے مینوں خوف آیا۔ منیزہ شیخ نے ایسی کڑی دا کردار ادا کیتا اے جیہڑی ماں پیو کولوں وچھڑ جاندی اے اور اوہنوں نائکہ سیما پالدی، پال پوس کے وڈا کردی اے اور اوہنوں طوائف بناندی اے۔ اس فلم دے ہدایتکار ہن ارشاد ساجد۔ اس فلم دے جیہڑے سرمایہ کار ہن ندیم عارف چوہدری۔ اس فلم نوں لکھیا اے ناصر ادیب نے اور ایہدا جیہڑا میوزک دتا اے اوہ مشتاق علی نے۔ اس فلم دی گلوکارہ نور جہان تے عذرا جان۔ اس فلم دے کیمرہ مین ہن عاشق مرزا۔ جیسا کہ میں تہانوں پہلے دسیا کہ سلطان راہی نے اس فلم دے اندر ینگ ٹو اولڈ کردار ادا کیتا اے اور جنگ باز دا مین ٹائٹل رول جیہڑا اے اداکار سلطان راہی نے ادا کیتا اے۔ اور جنگ باز ایسا شخص ہوندا اے جیہڑا کہ برائی دے خلاف لڑدا اے، ملک چوں برائی ختم کرنا چاہندا اے۔ اوہ اک سابقہ فوجی ہوندا اے اور اوہدی کوشش ایہہ ہوندی اے کہ اوہ جرائم دے خلاف اٹھ کھڑا ہووے اور اس کم دے اندر اوہنوں کئی دفعہ عدالتاں دا سامنا وی کرنا پیندا اے۔ پر عدالت جیہڑی ہوندی اے، اوہدا موقف سن کے اوہنوں باعزت بری کر دیندی اے۔ اور بہت سارے لوگ اس کم دے پچھے ہوندے نیں۔ جدوں جنگ باز اپنے جہاد دا رخ چانڈیہ دے طرف کردا اے تے چانڈیہ دے بندیاں نوں اوہ گرفتار کروا دیندا اے، قتل کر دیندا اے۔ چانڈیہ نوں اس گل دا بڑا دکھ ہوندا اے اور اوہ جاندا اے اور جا کے اوہدے جیہڑے بچے ہوندے نیں، اوہدی جیہڑی بیوی ہوندی، اوہدی اک بھین ہوندی اے جنگ باز دی، اوہناں ساریاں نوں پھاہے لا دیندا اے۔ اور دیبا نے اس فلم دے اندر سلطان راہی دی بیوی دا کردار ادا کیتا اے، جیہدی کہ اک ادھ انٹری، اور اس انٹری دے دوران وی اوہنے بڑا ہی اچھا اور بڑا ہی زبردست کم کیتا اے۔ سلطان راہی دے اک پتر ہوندا اے، اوہدیاں دھیاں ہوندیاں نیں اور ایہہ آپس وچ وچھڑ جاندے نیں۔ بہار بیگم نے اس فلم دے اندر اک سابقہ طوائف دا کردار ادا کیتا اے، جنہوں افضال احمد چانڈیہ اپنی عزت بنا لیندا اے اور اوہنوں اپنے گھر لے کے آندا اے۔ اور جدوں بہار بیگم نوں چانڈیہ دے کرتوتاں دا پتہ چلدا اے، اوہ اتھوں فرار ہو جاندی اے اور اپنی بچی نوں لے کے چلی جاندی اے اور چانڈیہ دے بندے اوہدے پچھے لگدے نیں۔ ادھر سلطان راہی اپنے قتل توں بعد جیہڑا اک پتر اوہنوں ملدا اے، باقی اوہدیاں دھیاں وچھڑ جاندیاں نیں اور اوہ اوہنوں لے کے جا رہیا ہوندا اے، اوہدا ٹکرا بہار بیگم دے نال ہوندا اے۔ بہار بیگم چانڈیہ دے بندیاں کولوں نس رہی ہوندی اے، اوہدی دھی اوہدے کول ہوندی اے اور اوہ اک گڈی دے وچ اپنی دھی نوں رکھ دیندی اے۔ اوہ گڈی جیہڑی ہوندی اے، اوہ نغمہ بیگم دی۔ نغمہ بیگم اوہدی دھی نوں لے کے چلی جاندی اے اور پال پوس کے وڈا کردی اے۔ بہار بیگم جدوں اتھوں فرار ہوندی اے، اوہدا ٹکراؤ سلطان راہی دے نال ہوندا اے اور سلطان راہی دے نال اوہدا جدوں ٹکراؤ ہوندا اے، سلطان راہی کولوں مدد دی اپیل کردی اے تے سلطان راہی اوہنوں اپنا پتر پھڑاندا اے اور کہندا اے، "ایہہ توں لے کے فرار ہو جا اور اگر زندگی رہی تے ملاقات ہو جائے گی۔" اور جیہڑی بہار ہوندی اے، اوہنوں لے کے فرار ہو جاندی اے۔ جنگ باز تے غنڈیاں دا ٹکراؤ ہوندا اے اور اس ٹکراؤ دے دوران جنگ باز قتل کر دیندا اے اور جیل چلا جاندا اے۔ اور بہار بیگم ہوندی اے، اوہ اوہدے بچے نوں پال پوس کے وڈا کردی اے۔ اوہدا نام جاوید ہوندا اے اور جاوید دا کردار اداکار غلام محی الدین نے ادا کیتا اے۔ اور غلام محی الدین اک پولیس انسپکٹر بندا اے۔ اور افضال احمد دی جیہڑی دھی ہوندی اے شیلا، اوہدا کردار نادرہ نے ادا کیتا اے۔ شیلا جیہڑی ہوندی اے، اوہ عابد علی اور نغمہ اوہنوں پال پوس کے وڈا کردے نیں۔ اوہ ماں پیاں کولوں وچھڑی ہوندی اے۔ شیلا تے جاوید آپس وچ اک دوجے دے نال پیار کردے نیں اور پولیس وچ ٹاسک ملدا اے جاوید نوں کہ اس نے چانڈیہ نوں بے نقاب کرنا اے۔ اور جاوید جیہڑا ہوندا اے، اوہنوں شک ہوندا اے کہ جیہڑا چانڈیہ اے، سیٹھ واجد ہی اصل وچ چانڈیہ اے، پر اوہدے کول اس چیز دا کوئی ثبوت نہیں ہوندا۔ اور جاوید جدوں چانڈیہ the file کڈھدا اے، لائبریری جاندا اے، اوہدے جرماں the file کڈھدا اے تے اس دے اندر اوہدی ماں دی تصویر ہوندی اے اور تے اوہنوں پتہ چلدا اے کہ اوہدی جیہڑی ماں اے، اوہ سابقہ طوائف اے۔ اور اوہ چانڈیہ دا، کیونکہ چانڈیے نے اس اتے پرچہ کروایا ہوندا اے کہ اوہ 2 کروڑ دے ہیرے لے کے فرار ہوئی اے۔ اس طرح کر کے اوہدی ماں گرفتار ہو جاندی اور بڑا ہی زبردست اور بڑا ہی بہترین ایہہ سین اے اس فلم دا۔ فلم گو کہ عام روٹین دی فلم اے، لیکن جیہڑا اس قسم دی فلم تکن والا اے، اوہنوں ایہہ فلم مزہ دے گی۔ بہرحال، ایہہ فلم یوٹیوب تے موجود اے، تسی جا کے ویکھ سکدے او۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔